الله هو النهات الله أكبر بسم الله الرحمن الرحيم كرم الله وآخات الله سمعت لم يلد ولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم كرم الله وآخات الله سمعت لم يلد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى محمد وعلى إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا الله تو رحيم رحمان غفور غفار جبار ستار قادر کریم میرے اللہ جتنی پاک قرآنی آیات تلاوت کیتیا گیا نے درود پاک پڑھیا گیا ہے جتنی پاک کلام پڑھیے دا سارا ثواب آل نبی اولاد علی دے ہر ون ہدیہ کردا پنجن پاک بارہ امام 14 معصوم 72 شہدائے کربلا اہل بیت محمد 1,22,000 پیغمبر دے ہر ون کل لیاسیاں غوث تے خطبہ دے ہر ون راجا مولا دعا منگنا اللہ دی ذات آل نبی اولاد علی دے صدقے بی بی زہرا دی پاک چادر دے صدقے 72 شہدائے کربلا دے صدقے اس پاک کلام دی برکت دے پھیل اللہ اس میلے دے بانی راجا عبد الغنی صاحب نو جنت فردوس جا دئی انہاں دی بیوی نو بھی جنت فردوس جا دئی انہاں دی قبر روشن تے منور فرمائی مولا انہاں دی قبر تے کربلا ہاں رحمت برکتاں تے دعا متاں فرمائی مولا انہاں دے گناہ کبیرہ و صغیرہ معاف فرمائی مولا اے بھی دعا منگنا تیری بارگاہ تو قادر مطلق ہے اپنی دعا مدد نال آل نبی اولاد علی دے صدقے مولا کرم فرما فضل فرما اے راجا افتخار صاحب اور راجا زید صاحب راجا ذوالفقار صاحب اور راجا سکندر صاحب اور بھی جڑے انہاں دے جڑے عزیز نے مولا انہاں سب نو اے جڑی محنت کیتی نے اے کاوش کر دین میلا کران دے وچ مولا نے دی کاوشاں مقتا خلوص منظور تے مقبول فرمائی اور جتنے ایتھے سامعین مجلس آئے نے سب دیا مولا جڑی آزاد شری نے پوریا فرمائی ظلم ظالم کو بچائیں کسی دا محتاج نہ کریں نینا پرانا دی ہار نہ دیں میرے اللہ نمازے پنگانا اور قرآن پاک پڑھن تے عمل کرن دی توفیق عطا فرمائیں ساڈے ملک نو امن دا گہوارہ بنائیں تمام ملت اسلامیہ نو اطاعت تے اتفاق دیں مولا آخر دعا منگنا اساں دیاں جڑیاں دنیا داری چڑھن دیاں غلطیاں جاں ہوئیاں سردرد کل دیاں انہاں دیاں سب دیاں غلطیاں ساڈیاں معاف فرمائیں تے اپنے کرم تے فضل فرمائیں تے سانو نبی پاک انہاں دی اہل بیت محمد شہدائے کربلا دے مقدس مقامات دی حج و زیارات دی توفیق عطا فرمائیں بارہویں سرکار حضرت امام مہدی آخر زمان دا جلد ظہور عطا فرمائیں مولا دعا منگنا اس دنیا فانی تو جتنے مومنات مومنین ماما پہنا بچیاں بچے فوت ہو گئے انہاں نوں وی جنت فردوس جگہ دے اس میلے دے بانی راجا عبدالغنی شاہ راجا عبدالغنی صاحب اور انہاں دی مولا بیوی نوں وی جنت فردوس جگہ دے قبر دے عذاب قبر دی وحشت بچائیں انہاں دی قبر روشن تے منور فرمائی مولا اور انہاں دے خاندان چوں جڑے اور وی فوت ہو گئے مولا انہاں وی جنت فردوس جگہ دے قبر دے عذاب قبر دی وحشت بچائیں آخر چ مولا اے دعا منگنا اسی دنیا دار ہاں ساڈے سب دے گناہ معاف فرمائی قبر فرمائی مولا رحمتاں فرمائی دعا فرمائی مدد فرمائی جے ویکھا اپنا ملا والوں میرے اللہ تے ککھ نہیں ساڈے پلے جے ویکھا تیری رحمت والوں بلے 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 آسیوں کے جرم کیا تیری رحمت کے سامنے آسیوں کے جرم کیا تیری رحمت کے سامنے ہم تو تمہیں بھولے ہیں مگر تو نہ ہم کو بھول جا بدکار ہیں گنہگار ہیں لیکن تیرے محبوب کی امت میں سے ہیں خالق کے راندے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے آئے ہیں تیرے در پر کرم کر دے میرے مولا کبھی کیا ہے تیرے رحمت کے خزانے میں میں آخر چے دعا منگنا میرے اللہ سام سب نو نماز پنگانا قرآن پاک پر عمل کرن دی نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دی اہل بیت محمد مولا جڑے فرمان نہ کیتے ہیں جڑی حدیثاں فرمائیں اودے تے عمل کرن توفیق عطا فرمائیں تے گناہ دی معافیاں دے اللہم صلی اللہ علیہ محمد و آل محمد ربنا فضل بال بال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ایک دو شعر ایک نعت پاک دے اور دو یا تین اشعار میاں صاحب دے کرم کے آشیاں نے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات ہے کرم کے آشیاں نے کی کیا بات
आपके आस्ताने की क्या बात है, फातिमा और अली हसन और फिर हुसैन, फातिमा हसन थे हुसैन, मुस्तफा के घरा ने की क्या बात है, मुस्तफा के घरा ने की क्या बात है, आपके आस्ताने की क्या बात है, शामिल कर ले विच हाँ, कितने नाने हैं उनके नवासे भी हैं, कितने नाने हैं उनके नवासे भी हैं, कितने नाने हैं उनके नवासे भी हैं, इब्ने हैदर के ना की क्या बात है, इब्ने हैदर के ना की क्या बात है, आपके आस्ताने की क्या बात है, कर्म के आशिया में आस्ताने की क्या बात है, अवल हम्द सना इलाहु तुझे मालिक हर हर
Thank you.
Very good morning.